صحابی رسول دے دل دے اندر خیال صحیح ہونے دا حکم خود فرمایا ہوئے میرے آقا نے فرمائی نہ کوئی کھیندے پہ آسے کچھ اللہ فرمائی نہ دے سامنے دی کھیندے پہ آسے وہ جڑا سارے نال پیار کریں دے صرف ظاہری نہیں کریں دے اوہ دلی محمد دے حوالے کی دی ودا ہوں دے ہر چیز مصطفیٰ دے حوالے کی دی ودا ہوں دے اور اس کائنات کے اندر خدا دی قسم کوئی صحابہ دا گستاخ کوئی اہل بیت دا گستاخ کوئی نبی دی نبوت دا گستاخ کوئی قادیانی دم کھڑیا کوئی نبی دی نبوت دے اوتے حملے کرنے والا اور خدا دی عزت دی قسم مسلمانوں سنیوں کو مبارکباد پیش کرے نا واحد جماعت اہل سنت اللہ دے بھی تابعدار رسول اللہ دے بھی تابعدار اصل نبی دے یارہ دے بھی تابعدار محمد دے رشتہ دار دے بھی تابعدار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ فرمایا اسا ساریاں دے توجہ ہے کوئی نہ سارے سامنے صدیق اکبر دا دل ذکر پاک ہوئے سارا دل پاک بہار تھی میں فاروق اعظم سنگھ دا ذکر پاک ہوئے دل پاک بہار تھی میں علی سنگھ دا ذکر ہوئے اسا ہی میں توجہ ہے کوئی نہ پانچن پاک دا ذکر پاک ہوئے اسا خوش تھی میں جن دی خاطر اللہ کائنات بڑھائی بیٹھے محبوب دی آمد دے خوشی نہ اسا نہ کرو دے والا کائنات یا کون مصطفیٰ دی آمد دے خوشی کرے سی اسا محمد دا غلام ہے میں کائنات کو خدا دی قسم جیڑے منبر دے جیڑے شکل دے حاضر تھی نا آدھر ہے بنا اور تسا نہ جو پرسو درود و سلام کیا خیال ہے نبی دی شان دے اندر کمی آوے سی دیکھو اللہ خدا آپ بدھاوے کہ خود فرماوے ورفانا اللہ کا ذکر محبوب اسا بڑے ذکر کو توارے واسطے بلند کر دیتے کئی خطیب دی ضرورت کہنی کئی عدیب دی ضرورت کہنی کئی مفتی دی ضرورت کہنی کئی شیخ الحدیث دی ضرورت کہنی کئی شیخ الفقہ دی ضرورت کہنی خدا دی قسم کئی پیر دی ضرورت کہنی اللہ دی قسم اور منبر رسول محمد عربی دے غلاموں میرے نبی دا ذکر آسمان دے فرشتے بھی کرے پن زمین دے اسم انسان بھی کرے پن اور ان دو چرند بھی محمد دی آمد دے تذکرے پہ کرے حتیٰ کہ دریاؤں دے اندر مچھلیاں بھی حضور دے درود و سلام پہ پڑھ دیں ہی گالو نا جو نبی دے ذکر دے محتاج ہے نا پوری کائنات محمد دے دردی محتاج ہے مصطفیٰ دے پوری کائنات مصطفیٰ دی محتاج ہے اور اللہ نے یہ مقام میرے نبی کو عطا فرمایا اما السائل فلا تنہر لیکن جتنا زور لانے میں کوئی لاگے نہیں تاکہ صدائیں درودوں کی آتی رہیں توجہ ہے کوئی نہ صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے لیکن جملے آخری نبی دے غلاموں آؤ اختصار دنال عرض کا دیوان مدینے دا شہر نبی دا نبی کائنات دا سردار غریبہ دا غمخار آمنہ دلال منبر دے تشریف فرمائیں میرے آقا نے فرمائے علی جی سونا نبی حضور فرمائے علی تیاری کریں سویرے میں محمد دنال سفر کرنے علی سے فرمائے دل دے اندر خوشی آئیے سویرے نبی دنال سفر اور کوئی وقت کوئی ایم پی اے دنال سفر ایم این اے دنال سفر وزیر اعظم دنال سفر منسٹر دنال سفر اپنے پیر دے مرشد دنال سفر کیدا مقدر اللہ غلام ہے جڑا نبیاں دے سردار نال سفر پیا کرے سفر پیا کریں دے حضور فرمایا علی سویرے سفر کرنے توجہ کرنی ہے نبی دے غلاموں انہا جملے دے ہوتے اختصار پیا کرنا بالکل بات کمپلیٹ پیا کرنا توجہ فرماؤ آقا دے غلاموں اب مقصد ہے جو آیا جو ہاں کچھ حاضری لگ ونگے کچھ عرض کر کے ونگا خالی نہ ونگا صبح ہوئی ہے نبی سفر پہ کریں میرے آقا دے نال علی ایک نبی بیا علی ایک مصطفیٰ بیا مرتضی غلاموں نبی بھی مقام والا علی بھی شان والا او بھی عصمت والا او بھی مقام والا او بھی رب کو پیارا ہے او بھی اللہ کو پیارا ہے نبی دنال سفر پہ کریں مولا علی جو مرتضی آپ شہر دو باہر نکلیں جنگل دا رستہ آئی حضرات محترم جنگل دے اندر اچانک آواز آئیے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا سیدی یا حبیب اللہ میرے پاک مرشد علی نے آپ نے سجے ڈٹھے کوئی انسان نظر نہیں آیا کھبے ڈٹھے کوئی انسان نظر نہیں آیا آپ نے تحت فوق توجہ فرمائی کوئی نظر نہیں آیا حتی کوئی چرندن پر محاورات نبغات کوئی چیز ایسی جاندار نہیں نظر آئی جڑی حضور دے درود و سلام پہ پڑھ دی ہوئے بارہا دیکھ دے مرشد علی نے میرے پاک محمد دی بارگاہ دے اندر ہاتھ بدل عرض کی دی حضور کوئی نہیں پیا نظر دا سلام پڑھ والا تو ساڑھ سوا جو کون
محمد سلام اچھا علی سی کو پتہ کہنا جی میں دے دے نا نبی دے دے توجہ ہے کوئی سبحان اللہ علی کو پتہ کہنا اج 24 صدی دا مولا جان دے کیا مولا علی کہنا جان دے جے بارے نبی سے فرما انا مدینہ العلم والی جن بابھا میں علم دا شہر علی علم دا دروازہ ہے